تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ اج دی شام استاد محترم اختر دتاروی صاحب دے نام قطعے توں آغاز کریساں۔ رب دی مرضی، جیون جوگا میرے حال تے کھلیا ہے۔ رب دی مرضی، جیون جوگا میرے حال تے کھلیا ہے۔ انج نہ سہی میں خوش آں صفدر، خواب دے وچ تاں ملیا ہے۔ شکریہ، شکریہ۔ چنگیاں سنگتاں پلیندے پئے ہو، جو آواز غیراں نوں دیندے پئے ہو۔ اگے صفدر تے خون کوئی ناہی، باقی ہڈیاں سڑیندے پئے ہو۔ بہت مہربانی، شکریہ۔ جیہڑا قدم قدم تے وِن سدیاں ہائے راہندا میرے نال اے۔ اللہ جاندا ساڈیاں سنگتاں دی، ہا دیندا ملک مثال اے۔ نالے جیہڑا جھک کے بہندا ای جتیاں وچ، ہن او صفدر ہمتال اے۔ اج میں ودا رونا راہواں تے اونوں ڈٹھیاں ہی ہو گئے سال۔ جی، میرے ورگا نوکر دنیا تے تہانوں میری جان نہیں لبھنا، عارف خان۔ میرا ورگا نوکر دنیا تے تہانوں میری جان نہیں لبھنا۔ جیہڑا ہر ویلے نوکری دیندا ہا، تہانوں ایہہ انسان نہیں لبھنا۔ بڑی مہربانی۔ ودا یاد کریسیں احمد بشیر لنگاہ تے سجن ڈھونڈیسیں، سک دا سلطان نہیں لبھنا۔ تساں ہک دینہہ کوکاں مار کے روونا ہے تے تہانوں صفدر خان نہیں لبھنا۔ بڑی مہربانی، شکریہ بھائی جان، بڑی مہربانی سائیں۔ سائیں، بڑی مہربانی عبدالرحمن ساجد صاحب، استاد اختر دتاروی صاحب۔ ڈاڈھا لگا نے کملا پچھلے پہرے، او ملکو جوڑی۔ ڈاڈھا لگا نے کملا پچھلے پہرے، اینوں کر لیو یار غلام اے۔ تہاڈا نوکر نوکری دیندا رہسی، تساں ہوسو نہیں بدنام اے۔ تہاڈا نوکر نوکری دیندا رہسی، تساں ہوسو نہیں بدنام اے۔ محمد علی شاد، انہاں دی شاہی اچ صفدر فرق نہ ہوسی۔ نہ بدلو چن نظام اے، اللہ جاندا تساں سجناں دا میرا ذہن اچ ہور مقام اے۔ بڑی مہربانی سائیں۔ جیڈے گھول انیر مصیبتاں دے، ڈیوا سنگت دا سکنا بجھ نہیں۔ بھل کائی نوں آٹے سانگیاں آلے، وِن پانیوں سکدے کجھ نہیں۔ آہدا ہکو صفدر تے احسان چا کر۔ ڈاکٹر خالد، توجہ، ہکو صفدر تے احسان چا کر، دشمن دے پیار اچ رجھ نہیں۔ کتے نسلی ہلکے ہو جاون، پر سائیں نوں آہدے کجھ نہیں۔ بہت مہربانی ہے سر، شکریہ جناب، بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی سائیں، شکریہ حاجی عبدال صاحب۔ کتے نسلی ہلکے ہو جاون، سجناں دے پاروں رونا پوندا ہے۔ استاد جی، دستور جہان دا ہویا، کسو جھل کے ہی لگدے لئی وساں، جیہڑا زور انسان دا ہویا۔ مہر ارشاد سجوکا صاحب، مینوں نوکری دیندیاں مہنا کوئی نہیں، میتھوں ڈھیر جو شان دا ہویا۔ انجے وانگوں صفدر کیتی رکھساں، جیویں دل بے ایمان دا ہویا۔ سائیں، ایتھے کدائیں اگے تے پولیس وچ آن، تے ہن میرے خیال استاد محترم پروفیسر لگ گئے۔ ایہہ جیہڑا آخری مصرع ہے نا جی، ایہہ جیہڑا دوہڑا ای میں لکھیا ہی نا پیا۔ کیا بات۔ سدا ویکھن مختار خان۔ واہ واہ۔ بیلی بختاں آلے بندے یار سدیندن ونج نال۔ واہ واہ، واہ واہ۔ جیو۔ سدا ویکھن بیلی بختاں آلے، بندے یار سدیندن ونج نال، ڈاڈھے لگدے وادھا کر لیندے، کوئی مر نہیں ویندا رنج نال۔ نت اپنا منہ میں دھو باہنا، میں اپنی اکھ دی ہنج نال۔ او جنہاں میت تے صفدر نہ ہی سدیا، کدے یار سدیندن چج نال۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ ایہہ حقیقتاً ایویں گل ہے، انہاں دی اک فوتگی ہوئی ہے تے مینوں گوہر صاحب لے گئے سائیں تے۔ جی۔ سدا ویکھن بیلی بختاں آلے۔ جی ملک نیاز صاحب، میں تیرا نوکر، تیرے پیو دا نوکر، تیری جد دا نوکر۔ سدا ویکھن بیلی بختاں آلے، سدا یار سدیندن ونج نال۔ ادنا ڈاڈھے لگدے وادھا کر لیندن، کوئی مر نہیں ویندا رنج نال۔ نت اپنا منہ میں دھو باہنا، میں اپنی اکھ دی ہنج نال۔ جنہاں میت تے صفدر نہ ہی سدیا، کدے یار سدیندن جنج نال۔